دراصل عید طرف دی بارگاہ میں شکرانے دے 2 رکعتاں نے دراصل بات اے عید پڑھ کے تُساں جدوں فریاد رب دی بارگاہ وچ کرنی ہے اللہ نے تواڈے گناہاں نوں بھی معاف کر دینا ہے اج دے دن اللہ نے بخشش دا بھی اعلان کر دینا ہے رحمت دا دریا الہی تے ہر دم لگتا تیرا جے قدرا بخشے نبی دا پاک زمانہ اللہ دے نبی عید نماز پڑھان واسطے جا رہے ہیں جناب بلال سواری لے کے دروازے تے آ گئے مسلمانوں اج دا درس صرف اتنا دیا گا مالداراں دی تے عید روز ہے اج غریباں تے یتیماں تے مسکیناں نوں وی اس عید اندر شامل کرو میرے لجپال نبی اس سواری تے سوار ہوئے بلال کوئی کپڑے بھی چنگے نہیں پے کوئی تیل بھی سر وچ نہیں لگیا کوئی سرما بھی نہیں پایا پیراں وچ جُتیاں بھی نہیں مسلمانوں میرے لجپال نبی سواری تو زمین تے تشریف لے آئے جناب بلال کہندے نے اللہ دے نبی نے اس بچے نو قریب بلایا بلا کے پوچھیا بیٹا بن گئے مسجد والے کمر استاد کی زینت بن گئے